بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ انسانی حقوق دی سنگین صورتحال دے بارے وچ آگاہی پیدا کرنا واسطے برسلز وچ پاکستانی سفارتخانے وچ کشمیر بلیک ڈے فرگٹن ٹریجڈی دے عنوان نال ایک ہفتہ طویل تصویری نمائش دا افتتاح کر دیتا گیا ہے۔ یہ تقریب 27 اکتوبر دے یوم سیاہ دے سلسلے وچ منعقد کی گئی ہے۔ یہ نمائش ایک اہم اور معنی خیز اقدام ہے جس کے ذریعے عالمی برادری کو جموں کشمیر وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں اور کشمیری عوام دی مصیبت تھیں واقف کیتا جلسی۔ اس نمائش کا انعقاد اس گل کو اجاگر کرتا ہے کہ 27 اکتوبر 1947 کو بھارت دی طرفوں جموں کشمیر اتے زبردستی قبضہ نہ صرف ایک تاریخی ظلم آسا بلکہ اس دی بعد کشمیر وچ انسانی حقوق دی پامالی دا سلسلہ بدستور جاری ہے۔ پاکستانی سفیر رحیم حیات قریشی اور آندہ خطاب اس معاملے ہوتے عالمی توجہ مرکوز کرنے دی ایک اہم کوشش ہے۔ انہوں نے اقوام عالم تھی اپیل کی ہے کہ وہ مقبوضہ علاقے میں جاری انسانی حقوق دی خلاف ورزیاں دا نوٹس کنن۔ اس نمائش وچ پیش کی گئی تصاویر اور دستاویزی مواد اس گل دا بین ثبوت ہے کہ کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دا ایک طویل سلسلہ جاری ہے اور اس حقیقت کو دنیا دے سامنے آننا ضروری ہے۔ اس طرح دی نمائشاں عالمی سطح تے کشمیر دی صورتحال کو اجاگر کرنا واسطے نہایت اہمیت رکھتی ہیں کیونکہ یہ لوکاں کو مقبوضہ علاقے وچ ہون والے ظلم و ستم دا شعور دینے دا ایک مؤثر طریقہ ہے۔ ان نمائشاں دے ذریعے پاکستان اپنے موقف کو مزید مستحکم کرنا دے نال عالمی برادری تھی اس معاملے وچ ایکشن کرنے دی درخواست کردا ہے۔ مزید ہے کہ اس نوعیت دی تقریبات نہ صرف کشمیر دے مسئلے کو زندہ رکھنے وچ مددگار ثابت ہوندیاں بلکہ دنیا پار وچ انسانیت دی قدر و احترام دے اصولاں دے تئیں ایک اہم پیغام بھی دیندیاں۔